سیدہ دا شوہر پیراں دا پیرے او میں کیا دسیواں کتنا امیرے او میں کیا دسیواں کتنا امیرے تحت الثریٰ تم عرش اولا تائیں تحت الثریٰ تم عرش اولا تائیں سارے دا سارا سارے دا سارا رقبہ لیدہ پڑھنا قصیدہ حق دے ولیدہ پڑھنا قصیدہ ایک عام بالے ایک خاص بالے او جڑا خاص بالے او سیدہ دلالے او جڑا خاص بالے سیدہ دلالے نیزے تے چڑھ کے قرآن سنایا نیزے تے چڑھ کے قرآن سنایا او سب نو پڑھایا سب نو پڑھایا کلمہ نبی دا پڑھنا قصیدہ